سانو ضرور ملو ساڈے پیو دادیاں دے درباراں تے ضرور آؤ لیکن حاجت روا تے مشکل کشا اللہ نو مننا اللہ دا واسطہ نے اے نیم خطیب تے جاہل مولوی تے بڑے جڑے اے مہذب جانور ہیں نا اے اج کل جڑے مدعین تعلیم نے اے تانوں پٹکا رہے ہیں اے درباراں نے خطیب اے پیراں نو خوش کرنے والے خطیب انہاں دیاں گلاں سناؤ دینے والا وہ ہی نہیں اسی دے بوئے تے منگو جس نو میرے پردادے پیر مہر علی شاہ نے اپنے پتر تے میرے دادے حضرت بابو جی نو فرمایا کہ جس ویلے مشکل آتی تے کوئی دروازہ نہیں یا بوا نہیں یا دنیا تے اس اپنے مالک حقیقی دا بوا رو رو کے کھڑے